آہنا منو تہاڈے گھر کوئی چیز ہے۔ اوئے، ایتھے کچھ وی نہیں ہیگا، بہہ جا۔ کی ہے؟ جانا چاہندے ہو؟ جانا چاہندے ہو؟ منڈا دے دیو مینوں۔ ایہنوں نال کھڑنا ای؟ ہاں جی۔ اس توں بعد فیر لامھا نہ آئے کوئی۔ نہیں حاجی صاحب، کدی لامھا نہیں آؤندا۔ مینوں دس دینا۔ حاجی صاحب، تہانوں ہی کنا ٹائم لیندے ہو، دسو کنا کو ٹائم؟ 1 سال مینوں ایہہ منڈا دے دیو۔ کوئی ایہدی بھال نہ ویکھے، کوئی ایہدا پچھا نہ کرے۔ ٹھیک ہے۔ کوئی ایہدا پتہ نہ کرے۔ 1 سال بعد اسیں منڈا لے لینا تے صحیح درزیاں دا کم سکھیا ہویا۔ میں نا، تسی من جاؤ گے واقعی درزی، کیا بات ہے۔ ہاں، اسیں ایہنوں وڈی دکان پا کے دینی فیر، ٹھیک ہے نا؟ جی، جی، جی۔ ہاں۔ لیکن ایہدی نا ماں نہ دکان تے آوے۔ نہیں، ماں توں ویکھو نا، لیٹ آئے گا یا فون نہیں چکو گے تے فیر ماں نوں تے فکر ہوندا کہ نہیں؟ اوہ کم وچ سائلنٹ لگ جاندا کئی واری تے غلطی ہوئی جاندی ہے، اگاں پچھاں ہوئی جاندا ہے۔ ہاں۔ لیکن ایہدا مطلب ایہہ تے نہیں نا کہ میں تہاڈا منڈا شاگرد پایا۔ نہ، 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 نہ۔ کی ہویا، کی ہے؟ اماں، روٹی لے آ، سانوں بھکھ لگ گئی ہے۔ ٹھہر جا، بناؤنی پئی۔ تہاڈے گھر میں آ جانا۔ کی ہویا؟ نہیں، ایہہ منڈا ٹورو میرا۔ منڈا ٹر جاندا، جا یار توں ایہدے نال۔ ابو، اک شرط تے جا۔ کیہڑی تے؟ اک استاد اپنے گھر نہ ٹورے۔ گل گل تے سودا لے کے ٹور دیندا کہ جا گھر دے سانوں۔ نہیں، گھر دے کم کیوں کران ڈیا؟ اچھا، تے بھاجی شاگرداں کولوں بندہ کراندے نہیں؟ شاگرد، کم والا منڈا رکھ لو، کم والی کڑی رکھ لو کوئی۔ او بھاجی رکھی آ حاجی صاحب، اپنا پتر سمجھ کے کہی دا نا۔ پتر سمجھ کے ایہنوں کم سکھاؤ، کوئی پتر سمجھ کے تے کوئی سودے نہ منگاؤ۔ جاؤ، جاؤ، خیر ہو جائے۔ او میرا پتر۔ اگوں توں چھٹی، ایہہ چھٹی نہیں نا کیتی ایہنے سال دے؟ نہیں جی، نہیں۔ مہربانی۔ تہاڈی۔ جاؤ تسی۔ آ جا پتر۔ ہاں۔ آ جا، آ جا پتر، آ جا، آ جا۔ ہن توں کاکا کدھر چلیا؟ استاد دے نال چلاں۔ کیوں؟ ابو نے کہہ تا جا کم تے نال۔ میرے بغیر پچھے ابو نے کہہ دتا ہے؟ جو ابو نے کہنا میں۔ چل ٹھیک ہے، حاجی صاحب نے کہیا تے جا، میں آپے گل کر لینی۔ جے گل کرے نا، وقت بچا کے گھر نساں وی میں جانا تے حاجی صاحب جانا۔ توں میرے کول سٹامپ کرا لے اک۔ حاجی صاحب، تسی منڈے نوں فیر نال ٹور دتا۔ او میں کہیا چلو سال جو بھنیا تے 1 سال اوہ کہن ڈئے نیں ہور تے خورے ہتھ سدھے ہو ہی جان اوہدے۔ تسی پیو جے کہ کسائی جے، اوہنوں کوئی دو برکیاں روٹی تے کھا لین دیندا۔ یار کسائی کاہدا، میں اوہنوں کاہدے اوتھے کیہڑے کم تے پا تا؟ درزیاں دے کم تے ہی پا تا۔ روٹی آپ ہی کھوائے گا استاد ہی۔ 3-4 the time ہو گیا ہے، حالی تک بال میرے نے روٹی نہیں کھادی۔ کھوائے گا، اوہنے وی تے نال کھانی، اوہ سور جیہڑا پھٹیا، اوہنوں بھکھ نہیں لگدی؟ کھرلی چ پٹھے پا کے نا چارہ گتاوا، اوہ اوتھے ٹھوسدا ہے۔ میرے بال نے دو برکیاں کھانیاں نیں۔ اوئے، ہو جائے گا مسئلہ حل کوئی۔ ہن تسی کدھر چلے ہو؟ ہاں؟ تسی کدھر چلے ہو؟ میں ہن کسے کم چلاں گا، میں ہن ایتھے بہہ رہیا تیرے کول۔ کیہڑے کم؟ اوئے، او میں جانا، اللہ رکھا تو میں۔ ویہلے ہی۔